ساڈی طرفوں ساریاں سننے آلیاں نوں السلام علیکم۔ تے ایہہ ڈیرے ملن واسطے آئے نیں، چوہدری ولایت صاحب نیں، آ منیر موچی اے جی۔ تے صوفی عارف صاحب نیں، وڈیاں سوہلاں توں شاعری وی کردے نیں، بہت ودھیا بندے نیں۔ تے چوہدری نذیر احمد دے نال ساڈے چکوں اپنے ساڈے بندے نیں سارے، تے اوہ آئے سن ملن واسطے۔ اساں آکھیا بئی چلو بڑی مہربانی، تساں ٹائم کڈھیا تے شکریہ تہاڈا۔ تے ہن فرماؤ جی، ہن کم تے اوہ جیہڑا سٹارٹ ہو گیا۔ جی۔ کی سننا جے، کی بنانا جے، کوئی سنانا جے، سننا جے، تے فیر ساڈا دل کرے دا بئی تسی سانوں کوئی سناؤ۔ نہیں، تسی سناؤ نا، اسی تے آئی اوہ وی سنان دے۔ سنن آئے آں۔ ویکھو جی، اسی ضرور سنان دے تے جو کجھ آکھو دے اوہ سنان دے۔ بہرحال گل ایہہ بئی سانوں اک نویں جیہی چیز جی لبھی اے۔ بے شک، بے شک۔ کیونکہ اللہ پاک دی اک خاص کرم نوازی اس بندے تے ہوندی اے جیہڑا بندہ سخن بولدا اے۔ اساں تے تہاڈے جیہڑے سخن نیں اوہناں نوں اگانہہ ٹورنا اے نا۔ جی، بالکل۔ کی خیال اے؟ صحیح۔ لو ذرا اک شعر سناؤ۔ ربا بخش دے میریاں غلطیاں نوں، تینوں عرش عظیم دا واسطہ ای۔ سبحان اللہ۔ ربا بخش دے میریاں غلطیاں نوں، تینوں عرش عظیم دا واسطہ ای۔ تے جیہڑا گیا قاب قوسین تائیں، اس نبی کریم دا واسطہ ای۔ واہ۔ جیہنوں چیخاں دے وچ نمرود پایا، اس ابراہیم دا واسطہ ای۔ تے جیہڑا طور تے ہم کلام ہویا، اس موسیٰ کلیم دا واسطہ ای۔ تے جیہڑے کربلا وچ شہید ہوئے، اوہناں پاکاں دی ٹیم دا واسطہ ای۔ عارف یار دی بخش خطا ربا، تینوں نام رحیم دا واسطہ ای۔ الف اج زمانے نے موج ماری تے جھوٹے جگ جہان دے پیر بن گئے۔ یار یاراں نوں زہر پلان لگے، اوہ ویری ویراں دی جان دے ویر بن گئے۔ تے یارو الٹی گنگا ایتھے وگدی اے، ڈاکو بادشاہ چور وزیر بن گئے۔ عارف یار میاں ایہہ گل سچی، تے ڈاڈھے ماڑیاں دی تقدیر بن گئے۔ تے ایہہ جیہڑا کلام تسی بولدے او، جی۔ اوہ کتاباں شتاباں وی اپنیاں کجھ چھپوائیاں بنائیاں نیں کہ نہیں؟ جی، چار کتاباں تے جیہڑیاں نیں پورے پاکستان دے وچ نیں۔ ساڈے تیکر ایہہ نہیں اپڑی، اسی فیر ککڑاں کی تاں؟ تہاڈے یاراں کول سارے، ایہناں نوں وی پتہ اے، ایہناں نوں وی پتہ اے۔ فیر ایہناں اپنی تیکر ای رکھیاں نیں۔ اونج جیہڑیاں نیں 14-15 لکھیاں نیں۔ تے ہن وی دو کتاباں جیہڑیاں فرمائشی نیں۔ اوہ کاہدی فرمائش اے؟ اک تے چوہدری ظہور الٰہی صاحب دے خاندان دی اے سارے دی۔ اچھا۔ اک کوئی نکے دے کوٹ دا بندہ اے۔ نوید جان دے۔ نوید۔ اوہ پولیس وی جیہڑا اوہناں لکھوائی اے۔ اوہناں کاہدی فرمائش کیتی؟ اوہناں اپنے والد دی وی تے لکھوائی اے، لیکن اوہدے وچ میں بہت ساری گجرات دی تاریخ تے وڑائچاں دی تاریخ تے ہور جیہڑے نیں ایہناں دے اپنا درویشاں دی تے ہور جیہڑے اپنا گاؤن وجان والے نیں اوتھے تے نکے دے کوٹ دے، اوہناں دے وچ۔ نہیں تے جیہڑیاں ایہہ لکھیاں جے، جی۔ اوہ کیہڑی کیہڑی کتاب، کی کی وچ لکھیا جی؟ تہانوں تے زبانی پتہ اے نا، موٹا موٹا جی پچھنا دسنا ہوندا۔ پہلی کتاب جیہڑی اے چھاپے جیہڑی اے اوہ جہلم توں، اوہدا ناں اے درد حوالے۔ درد حوالے۔ جی۔ دوسری کتاب جیہڑی اے اوہ لکھی گئی اے بھائی جان ہوراں تے جیٹھی کے والے جیہڑے۔ اوہدا ناں اے دلاں دے سودے۔ جی۔ آہ دلاں دے سودے میں ویکھی اے کہ کتاب، ہور ہو سکدا میرے کول پئی وی ہووے، ٹائم نہیں لگیا ویکھن دا، ایہہ مینوں پکا اے دلاں دے سودے۔ اک ہور دلاں دے سودے، اوہنے لدھے سدھے لدھے، بس اوہدی ہووے جی، خادم دی۔ اوہنے توں بعد وی لکھی اے۔ بالکل، بالکل، خادم۔ اوہ پئی، اوہ پئی۔ تے تیسری کتاب اے، اوہدا ناں اے راوی ریحان، اوہ وڈی کتاب اے، 464 صفحے دی کتاب اے۔ اچھا۔ تے چوتھی کتاب اے میاں غلام محمد دا فیض۔ نہیں، ایہہ جیہڑیاں اس توں ترے پچھے لکھیاں جے، جی، جی۔ اوہناں وچ کی لکھیا جے؟ کیہڑے موضوع تے گل اوہ وی اصل ہے فرمائشی کسے نے۔ اک تے جیہڑا پہلی درد ولے وے نا، اوہ تے اک ساڈے پنڈ دا ای منڈا سی، شاگرد ای سی میرا، اوہ کراچی جاندا رحیم یار خان گڈی توں ڈگ کے تے فوت ہو گیا سی۔ جی۔ اوہ تے فیر انج ای قصہ بنیا جو ساڈے چک آیا ارشد دا۔ نہیں، اوہدے وچ ہور بہت کجھ اے، اوہدے وچ تصوف اے۔ اوہدے وچ قلب، روح، سر، خفی، اخفیٰ، نفسی، قالبی، ستاں لطائفاں دا ذکر اے، ستاں وادیاں دا ذکر اے۔ تے اوہدے توں علاوہ ہور بڑی معلومات اے اس کتاب دے وچ۔ سرکار لکھدے نیں، توں صاحب میں چوڑا تیرا، تے میں ادنیٰ توں اعلیٰ۔ او فضل تیرے توں صدقے جاواں، تے توں ایں میرا رکھوالا۔ تے پڑھنے دا توں مان نہ کریں، تے نہ آکھیں میں پڑھیا۔ او جبار کار کاوے، او مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ تے چوگ جنہاں دی موتی ہووے، او نہیں چگدے دانے۔ او کرم جنہاں تے کردے مرشد، تے او کملے وی ہون سیانے۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا؟ پچھ اویس بلال دے کولوں، تے اوہناں کیویں یار منایا۔ تے نہ میں مسلم نہ میں کافر، او خبر نہیں کس چالی، نالے دل عشقوں بھریا تے نالے ہے مڑ خالی۔ تے دنیا تے او سکھ نہیں پاندا، او جیہڑا دؤں گھراں دا سانجھا۔ اکو پاسا رکھ لے ہیرے، او جاں کھیڑے جاں رانجھا۔ ساڈے کول تے ایہہ تہاڈے ای کلام نیں جیہڑے اسیں پئے بولنے۔ او جیہڑے کتے در تیرے اتے، تے اوہناں ذاتاں پاکاں تینوں جس پچھاتا نائیں، تے سر اس دے تے خاکاں۔ تے ٹر گئے یار محبتاں والے، او نال ای لے گئے آسے۔ دل نہیں لگدا یار محمد، اوئے ہن جائیے کیہڑے پاسے؟ تے میلے کپڑے صابن تھوڑا، او کچراں مل مل دھوواں۔ داغ سجن دا سینے اندر، تے یاد آوے تے روواں۔